اللہ علیہ دی قبر نو اللہ جنت دا بغیچہ بنا دے۔ ایک بندے نے نظم لکھی ہے فکر آخرت دے بارے، الفاظ بڑے نے ہو دے، کہندا مٹی دیاں تصویراں ربا سونیاں تو بنائیاں نے، آپ بنا کے تصویراں مٹی وچ لکائیاں نے، مٹی دیاں تصویراں ربا کئی تصویراں آ کے تھے بڑا پیار او پاندیاں نے، جس ویلے او چھڈ کے جاون چنتا دل نو لاندیاں نے، ایسیاں گئیاں پھر نہ آئیاں ایسیاں تو چھپائیاں نے، مٹی دیاں تصویراں ربا سونیاں تو بنائیاں نے۔ منصور نانو ترسدا رہندا تصویراں جو سونیاں نے، ایک دن تصویراں ایتھے کدی نہ یارو ہونیاں نے۔